الذي أحيا كل شيء الذي خلق كل شيء فقدر ثم هدى نسلم ونصلي على سيد الكائنات شهادة أن لا إله إلا الله وحده ملكا وملكا وخلقا وحده منفردا متفردا وحده لا شريك له علما لا شريك له أمرا لا شريك له سمعا لا شريك له بصرا لا شريك له في الملك لا شريك له في الملك لا شريك له في الخلق ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ومعصوم الحق عبد الله ونبيه ورسوله الحق أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا بالحق أسوة كافة رأفة شفقة كافة للخلق بالحق ونشهد أن سيدنا هادينا بالحق مهدينا بالحق شفيعنا بالحق رفيعنا بالحق نبيا ورسولا ومرشدا وإماما بالحق أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل تؤثرون
يريدون الحياة الدنيا والآخرة خير وأبقى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز اور مکرم عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، محض مسلم مخلص موحد بھائیوں، السلام علیکم۔ اللہ جل جلالہ دا بے حد و حساب شکر جس ذات کریم رحیم اور عظیم نے محض اپنے فضل اور مہربانی دے پیش نظر زندگی وچ پھر ایک مرتبہ قرآن و سنت دی مقدس نسبت دے ماتحت حاضر ہون دا موقع اور شرف عنایت فرمایا۔ مختصر وقت دی حاضری دی مناسبت نال نہایت ہی مختصر انداز دے اندر اور الفاظ دے اندر ایک ہی مسئلہ تواڈی خدمت دے اندر پیش کرنے دا ارادہ رکھدا۔ اللہ پاک تواڈی اور ساڈی حاضری نو قبولیت دا شرف عطا فرما دے۔ دنیا دی زندگی وچ رہن والا ہر چھوٹا بڑا انسان اپنی زندگی دے ایک ایک قدم تے بے شمار قسم دیاں ضرورتاں دا شکار ہو کے زندگی گزاردا ہے۔ کوئی لمحہ ایسا نہیں جس وچ انسان نو ضرورت نہ ہوئے۔ ماں دے پیٹ وچ ہے تاوی ضرورت مند، جے ماں دے پیٹ تو باہر آیا ہے تاوی ضرورت مند، جے بچپن دا زمانہ ہے تاوی ضرورت مند، لڑکپن دا زمانہ ہے تاوی ضرورت مند، جے جوان ہو گیا ہے تاوی ضرورت مند، شادی نہیں ہوئی تاوی ضرورت مند، جی ہو گئی ہے تاوی ضرورت مند، صاحب اولاد ہے تاوی ضرورت مند، صاحب جائیداد ہے تاوی ضرورت مند، وقت دا بادشاہ بن کے آیا تاوی ضرورتاں او دے نال لگیاں ہوئیں، جے دنیا دا پیغمبر بن کے آیا تاوی او دے نال ضرورتاں اللہ نے منسلک کر دیتیاں۔ حتیٰ کہ کوئی ایسا بندہ نہیں، کوئی ایسا دور نہیں،
کوئی ایسا زمانہ نہیں، کوئی ایسا دن نہیں، کوئی ایسی رات نہیں جس وچ بندہ یہ دعویٰ کرے کہ ہن میری ضرورتاں پوریاں ہو گئی ہیں تے مینوں ضرورت، حتیٰ کہ بندہ زندگی دا جڑا ایک سانس او دے اندروں نکلدا ہے اس وچ ہی ضرورت مند ہے، جڑا سانس باہروں اس دے اندر آ رہا ہے ہوا دے ذریعے اس دا بھی او بندہ محتاج ہے اور ضرورت مند ہے۔ ضرورت تو پاک ہو سکتا نہیں، اگر ضرورت تو پاک کوئی ہستی تے ذات ہے تو او صرف او ہے جڑی کائنات دی ضرورتاں پوریاں کرن والی ہے۔ کیوں بھائی جاگتے پہ ہو؟ تھوڑی جی ماسٹر آواز زیادہ کر، ماسٹر باقی ٹھیک ہے۔ اللہ اکبر کبیرہ، جڑا ہر بندہ اس ضرورت کا شکار ہے، ول دنیا دیاں جتنیاں اللہ نے انسان واسطے ضرورتاں بنائیاں تے او دے وجود وچ ضرورتاں رکھیاں، اور جتنیاں ضرورتاں دا محتاج اللہ اس نو بنایا ہے، اگر او ضرورتاں بندے دیاں بر وقت پوریاں ہو ونجن تاں وی زندگی گزر ویسی، اگر او زندگی دیاں ضرورتاں ادھوریاں رہ ونجن تاں وی او دی زندگی گزر ویسی۔ دھوپ تے جڑا وقت گزار رہے ہیں وقت اس کا بھی گزر گیا ہے، جڑا ایئر کنڈیشن وچ بیٹھا ہے وقت اس کا بھی گزر گیا ہے، جڑا گھر وچ بیٹھا ہے تے مسجد نماز پڑھن نہیں آیا ٹائم اودا ہی گزر گیا ہے، تے جس نے با جماعت نماز ادا کیتی وقت اودا بھی اللہ پاک نے گزار دیتا۔ اے دنیا دا وقت اوکھا بھی گزر سکتا ہے تے سوکھا بھی گزر سکتا ہے، بھکھیاں ہی گزر سکتا ہے، پیاسا رہ کے بندہ وقت زندگی دا پاس کر چھوڑتا ہے، غریب ہے تائی وقت گزر گیا ہے، امیر ہے تائی او دا وقت گزر گیا ہے، صدر بنے ہے تائی او دا ٹائم یہ سارا دن مزدوری کرن والا ہے، ٹوکری سر تے چاہ کے دہاڑی لاون والا وقت تا اوندا ہی گزر ویندا ہے، مگر اللہ پاک نے جتنی انسان دیاں ضرورتاں بنائیاں انہاں ضرورتاں دی ہیڈ تے ماسٹر ضرورت اللہ پاک قرآن وچ بیان کیتی۔ اللہ فرماتا ہے او ضرورت ہے تیری کہ یہ دنیا دا جہان اوکھا سوکھا گزر ونجے، مگر ضرورت یہ ہے کہ تینوں دنیا تے بھیجا اس واسطے ہے تاکہ تیری اگلے جہان والی جڑی زندگی دی ضرورت ہے او پوری ہو ونجے، دنیا دی پوری ہووے تے بھاوے نہ ہووے، اس دا فکر نہ کری، تو فکر کرنا ہی تو اس دن دی ضرورت ہے۔ اور مسئلہ سمجھ آندا پہ تھوڑی دیر جاگ سو، جاگ کے سبحان اللہ آکھ سو تو پتہ لگ سی، کوئی اپنے جاگن دا جیون دا ثبوت ہر شاید دیونا پوندا ہے نا۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس کے اندر جڑے بندے دنیا دی زندگی وچ آ کے تے دنیا دے ضرورتیں چکر وچ پے ویندے مگر انہاں نو اگلی ضرورت بھول ویندی ہے کہ ساڈی اصل ضرورت جڑی ہے او جہان ساڈا ناکام نہ ہوے، اس جہان وچ میں جا کے کامیاب ہو ونجاں تے اس جہان وچ ون کے میں ناکامی تو بچ ونجاں۔ اصل انسان دی زندگی دے اندر جڑی اللہ ضرورت بنائی ہے او صرف یہ ہک ہی بنائی ہے کہ اے سارے جہان دی جڑی تو زندگی گزریندا پہ ہے، اے زندگی اوکھی سوکھی جیویں گزردی گزار چھوڑی، مگر دل وچ فکر ہکا رکھی کہ او زندگی تے او ضرورت جڑی اللہ پاک نے قیامت والے دن رکھی ہے، تیری او ضرورت پوری ہو گئی تو تیری دنیا ہی کامیاب ہے تے تیری آخرت ہی کامیاب ہے۔ تے جڑا بندہ ہی نہ دنیا دے چکراں وچ پیا رہا کہ میری فلانی ضرورت رہ گئی تے فلانی رہ گئی، سارا دن کوشش کرے تے دنیا واسطے دوڑ کرے تے دنیا واسطے، جیوے تے دنیا واسطے، مرے تے دنیا واسطے، کھاوے تے دنیا واسطے، جے پیوے تے دنیا واسطے، اللہ فرماتا ہے جے ہی چکر جتھائی مر گیا تے او ضرورت ہوتی رہ گئی، ذالک یوم التغابن، اللہ فرماتا ہے او دہاڑا میں دی ہار تے جیت دا رکھ دی
دیتا ہے کہ دنیا تے جڑی دوڑ کر کے آیا ہے، یہ دوڑ تیری اس دنیا آخرت واسطے ہے یا تیری دوڑ دنیا واسطے ہے؟ اگر تیری دوڑ ہے آخرت واسطے تو اللہ کریم فرماتا ہے تیرا دنیا دا دوڑنا کم آ گیا، یہ اس آخرت والی ضرورت پوری کرنے واسطے دنیا تے نہیں دوڑیا تے نہیں کوشش کی تھی، تو اللہ فرماتا ہے وہ تیری ساری ضرورتاں دنیا دیا پوریا کیتیاں ہوئیاں دا بھی فائدہ کوئی نہیں، تو جڑا کوئی اتھے وقت گزارے سارا تباہ تے برباد کرتا ہے۔ خاسر الدنیا والآخرہ ذالک هو الخسران المبین۔ اگر بندہ آخرت والا خسارہ پورا نہیں کر سکتا تے او گھاٹا پورا نہیں کر سکتا، دنیا دے سارے گھاٹے ہی پورے کر کے آونیے اس دہاڑے والا گھاٹا دنیا دی کوئی طاقت پورا نہیں کر سکتی۔ اصل تیری میری سوچ اے ہونی چاہیے، تیری میری فکر اے ہونی چاہیے کہ اتھے دی ضرورت پوری ہوئے تے بھاوے نہ ہوئے، اللہ کرے اس دن دی ضرورت تا اللہ نے جڑا اتھے پہ دوڑتا ہے نا انہوں تانا مارے ہیں، تے جڑا اس دنیا دی کوشش اپنی اس کو آخرت دی کوشش واسطے پہ کریں دے، اللہ اس بندے دی تعریف کی تھی کہ اس بندے دا دوڑنا بھی قبول ہے، یہ دی کوشش ہی قبول ہے۔ تو جڑا بندہ اس دنیا تے دوڑتا ہے تو سارا کچھ دنیا کو سمجھی ہوتا ہے، اللہ کو تانا مار کے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ بندہ تو کیڑی شے دے پیچھے دوڑ رہے ہیں، تو بندہ تو کنا ضرورتوں دے پیچھے پیا دوڑدا ہے، او بندہ تو کیڑی شے اصل سمجھ بیٹھا ہے، او بندہ تو کیڑی شے نو اپنی غرض سمجھ بیٹھا ہے، او بندہ تو کیڑی شے نو اپنی مین ضرورت بنا کے پیچھے دوڑ بیٹھا ہے۔ اللہ پاک فرمانے بل تؤثرون الحیات الدنیا، او تساں ترجیح دیتی تا دنیا نو دیتی، زندگی دنیا دی اینو بھی تساں پسند کیتا، دنیا دے مال نو بھی پسند کیتا، دنیا دے زمان نو بھی پسند کیتا، دنیا دے جہان نو بھی تساں پسند کیتا، دنیا دے بڑے مکان نو بھی تساں پسند کیتا، دنیا دی زیب و زینت تساں پسند کیتی، دنیا دی عورتاں پسند کیتیاں، دنیا دے حسن پسند کیتے، کدے تو حسن پرست ہو گیوں، کدے تو دنیا پرست ہو گیوں، کدے تو مال دولت دے پیچھے لٹو ہو گیوں۔ اللہ کریم فرماتا بل تؤثرون الحیات الدنیا، اج لگتا ہے کہ تساں آخرت جاونا ہی کوئی نہیں، اج لگتا ہے کہ تساں مرنا ہی کوئی نہیں، توڑے تے موت ہی کوئی نہیں آونی، توڑا انتقال نہیں ہونا، تساں منتقل ہو کے میرے سامنے میرے دربار توڑی حاضری نہیں ہونی، تساں تا بے فکر ہو کے دنیا دے پیچھے لگے ہوئے ہو، تساں تا بے خم ہو کے دنیا دیا دوڑا وچ مست ہو گئے ہو، جوانیاں گزر گئیاں پر تینوں آخرت دا پتہ کوئی نہیں، رات تیری گزر گئی پر تینوں آخرت دا پتہ کوئی نہیں، صبح تیری گزر گئی ہے پر تیرے دل جو دی سوچ کو نہیں آئی، تیرا سارا زمانہ اسے کھپر تے کھپ گیا، مگر تینوں اس دن دی ایک دن ہوئی خیال نہیں آیا، تیرے دل دماغ جو سوچ پیدا نہیں ہوئی۔ اس وقت اللہ فرماتا ہے تو ساتا ساری ترجیح دنیا نو دیتی بیٹھے ہو، کدے میرے کو نو پوچھو تا میں تو نو دساں اس دنیا دی وقت قیمت میں اللہ دے نزدیک مچھر دے پر دے برابر ہی نہیں۔ جیڑی دنیا دی قیمت اللہ دے ہاں مچھر دے پر دے برابر کوئی نہیں، تے اس دنیا دے پیچھے بندہ ساری دنیا دی زندگی تباہ کر دے، ساری اپنی صحت سے تباہ کیتی ہے، زندگی تباہ کیتی ہے، جوانی تباہ کیتی ہے۔ معلوم ہوتا ہے کہ انہوں اللہ پاک جس مقصد واسطے بھیجا ہے، جس ضرورت واسطے دنیا تے انہوں چند دہاڑے واسطے بھیجا ہے، اس ضرورت نو ای بندے سمجھا اے دل دماغ چ کوئی نہیں آئی۔ اگر دل دماغ چ آوے ہاں تا ایک دن تک نہیں سوچے ہاں نا کہ میں دنیا تے آیا کیوں، ہاں میری اصل ضرورت کیا ہے، جاگ دے پر
بل توسرون الحیات الدنیا، تساں دنیا دی زیب و زینت نو پسند کر بیٹھے ہو، حالانکہ اللہ کریم فرماندا ہے جڑی شے نو تساں پسند کیتا ہے اے فانی چیز ہے، اے ختم ہون والی چیز ہے، اے مک ونجن والی چیز ہے۔ جوانی پسند کیتی اس ڈھل ونجنا ہے، اس نو پسند کیتا ہی اس ڈھل ونجنا ہے۔ دنیا دے مال جائیداد نو پسند کیتا ہی اس ڈھل بھی ونجنا ہے، تے ایک موقع آونا ہے مٹی دے اندر اس گل بھی ونجنا ہے، اس سن بھی ونجنا ہے تے ختم بھی ہو ونجنا ہے۔ اس وقت بندہ دنیا دی زندگی وچ اس دوڑ وچ رہندا ہے، وہ آندا ہے اے میری ہے، وہ آندا ہے جناب اے میری ہے، اے زمین میری ہے، اے گھر میرا ہے، اے مکان میرا ہے، اے باغ میرا ہے، وہ آندا ہے میری، اے آندا ہے میری۔ اس میری تے تیری دے اندر انہاں دی زندگی انج کٹ گئی ہے، جھگڑدیاں کٹ گئی ہے، کچھ لڑدیاں گھٹ گئی ہے، کچھ عدالتاں وچ کھپ گئی ہے، کچھ کچہریاں دے اندر رلدیاں تے پھردیاں کھپ گئی ہے، کوئی تھانے تے رل گیا، کوئی کچہریاں تے رل گیا، کوئی کتھے رل کے مر گیا۔ اے جڑے ویلے آندے نے تیری تے میری، اللہ فرماندا ہے نہ تیری تے نہ میری، اے ساری دنیا دی مٹی دی ڈھیری، اتھے تا کچھ بھی کسے دا کوئی نہیں۔ جیڑی جائیداد دے پیچھے لڑدا پیا ہے، جیڑی زمین دے ٹکڑے دے پیچھے لڑدا پیا ہے، کدے اے بھی سوچا ہی جو اے دا اصل مالک کون ہے؟ تیرے تو پہلے کتنے مالک گزر گئے، تیرے تو پہلے کتنے تھے مکان بناون والے گزر گئے، تیرے تو پہلے کتنے تھے باغ لاون والے گزر گئے، تیرے تو پہلے کتنے ملکیت دعوے کرنے والے ختم ہو گئے۔ اج انہاں دا نام نشان بھی دنیا تے کوئی نہیں، اج انہاں دیاں قبراں دے نشان ہی دنیا تو مٹ گئے، انہاں دیاں قبراں دے تے ہزاراں قبراں ہور بن گئے، ہے کہ کوئی نہیں۔ مگر اللہ فرماندا ہے تساں ترجیح ہی دنیا کو دتی بیٹھے ہو، تے میں اللہ دے نزدیک جڑی تہاڈی اصل تے مین ضرورت ہے، والآخرۃ خیر وابقا، تیری زندگی دے اندر بھی بقا، تیریاں نعمتاں وچ بھی بقا، تیری حیات وچ بھی اتھے دی زندگی ایسی کہ والو اس تو بعد موت۔ اتھا جے بندہ زندگی تے مان کر کے اس زندگی نو بھلا دے وے تاوی اس زندگی ایک دیاڑے مک ونجنا ہے تے دنیا بے وفائی کر ونجنی ہے، ول اس بے وفا دنیا دے پیچھے دوڑ کے اپنا وقت ضائع کرن دی ضرورت، ول بندے دی ہر رات تے ہر دن جڑا گزرے نا اس سے سوچ چ گزرے کہ اللہ کرے میری او اصل تے مین ضرورت جڑی اللہ قیامت والے دن رکھیے جی او پوری ہو گئی تو وقت میں کو دنیا دی کسے شے دی لوڑ۔ تا اللہ نے فرمایا والآخرۃ خیر وابقا، میں اس دن نو باقی رہن والا بنایا ہے تے اس دنیا دے جہان نو فانی بنا چھوڑے ہے، اے دے اندر کوئی چیز ہمیشہ کو نہیں رانی، اس شے نو بقا کو نہیں ہونا، کل شیء حالک الا وجہ، اتھے جڑی شے نو وی دیکھ سے ایک دن دا نا نشان مٹ ونجنا ہے، ایک دن سارا نظام ختم ہو ونجنا ہے۔ او جنوں ملیاں موت دیاں چٹھیاں، او جنوں ملیاں موت دیاں چٹھیاں، رب کعبہ دی قسم والقیامت تائیں او صورتاں ول نہیں ڈٹھیاں، جڑا دنیا تو ایک واری چلا گیا ہے، اے جہان زمان مکان چھوڑ گیا ہے، ول تیرے نال او دے نال ملاقات نہیں ہونی، ول تے کو صورت مسیح تے نظر نہیں آونی، ول تے کو سٹیج تے نظر نہیں آونی، ولو خطاب کرے دیوں یا نظر نہیں آونی، واز کرے دیوں نظر نہیں آونی۔ جڑے ویلے دنیا دے اتے موت دا پیغام آ گیا،
اجل دا پیغام آ گیا بڑے بڑے سٹیجاں تے بیٹھن والے تینوں نظر نہیں آونے بڑے بڑے اچھے لمبے خطاب تے واز کرن والے خطیب نظر نہیں آونے بڑے بڑے محدث نظر نہیں آونے بڑے بڑے مفسر نظر نہیں آونے او تیری میری کیا بات ہے اتھے تا آمنہ دا لال وی حجت الوداع دے موقع تے اعلان کر کے کھلا آتا ہے او قنات والے ہو او میرے ساتھی ہو او میرے صحابی ہو لعلی لا اراکم بعد عامی ھذا او میرے ساتھیو آج تساں خطبہ سن دے پائیو آج میں محمد ممبر تے کھلو کے خطبہ دے دا پیا آج میں حج پڑھیں دا پیا تساں پڑھ دے پائیو مینو پڑھا دیا وے دے پائیو تے دنیا تانوں پڑھدا پی ویکھ دیئے مگر او ساتھیو کہ دن ایسا بھی آونا تساں سن گنو دھیان نال سن گنو لعلی لَعَاكُمْ بَعْدَ عَامِي هَذَا ایسا دن بھی آونا ہے کہ جدہ تساں اتھے آونا ہے اس دن میں کو نہیں ہونا جد تساں آونا ہے تے میں نہیں ہونا یہ میں آونا ہے تے تساں نہیں ہونا ایک دن ایو جی آونا ہے کہ ایک دو جدیاں صورتاں سا نہیں دیکھنیاں ایک دوے دے خطاب نہیں سننے ایک دوے دیاں محفل تے مجلساں گیا یہ لستہ تے سرور ختم ہو وجنے نے اس وقت اللہ دے نبی فرمانے ہو سکتا ہے اگلے سال ملاقاتہ نہ ہوئن ہو سکتا ہے دیدار نہ ہوئے ہو سکتا ہے زیارتیاں لستہ نہ ہوئن چونکہ محمد کریم فرما دینے موتیو جی چیز ہے جڑی بندے دے سر تے آونیے تے ساریاں لستہ مکا دیں دیئے بندے دے سر تے آونیے لستہ تے سارے کوٹھے کھا چھوڑ دیئے جڑی بندے دے سر تے آونیے بندے دیاں لگیاں جنجو چڑیاں براتا چڑیاں نو جنازیاں میں تبدیل کر دے وے ماتم میں تبدیل کر دے وے خوشیاں دے سما چڑھ پاؤں او فلک دیتا ہے جن کو ان کو غم بھی ہوتے ہیں یہاں بجتے ہیں نکارے وہاں ماتم بھی ہوتے ہیں اے دنیا دا جہان ہے کدو جنجو چڑھ دیا پئیاں کدے براتا نکل دیا پئیاں کدے بیدیاں لگ دیا پئیاں کدے کفن دیا تیاریاں پئیاں دیا کدے جنازے دے اعلان کھلے ہوندے اسا اعلان تا روز سن دے ہاں مگر ایک کان نیچو سنیا تے دو وچو کڑ چھوڑے ایک کڑا ہی نہیں سوچا جی اے اعلان تا ساڑا بھی ہونے اے وقت ساڑے ہوتے بھی آمنے اے اللہ دے دربار حاضری تے پیشی تے سوال جواب ساڑے نال بھی ہونے اس وقت سے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمان دے لعلی لا اراکم بعد عامی اے جڑا سال ہے او میرے ساتھیوں غنیمت سمجھ لو غنیمت سمجھ لو مل بیٹھنے کو جدائی کی کھڑیاں سر پر کھڑی ہیں اے جڑیاں جدائی دیاں کھڑیاں نے اے اعلان اسے نہ صرف نہیں ہویا تیرا میرا اعلان ہی تیرے میرے کرنا تے گونجنا پہ ہیں چونکہ موت بندے نو آوازاں دے رہی ہے موت بندے نو اپنے لے پاسے چھک دی پئیے ایویں سمجھو موت دی چکی چلی کھڑیے او جیویں دانے آلی چکی چل دی پئی ہوئے تے دانیاں دا منہ بندے آدن چکی آلے پاسے ہوندہ ہے ایک دن چکی وچ دانے نے آونا ہے رگڑی بننا ہے پسی بننا ہے او دا آٹا بڑھ بننا ہے او دا ذرہ ذرہ ہو بننا ہے اس ختم ہو بننا ہے اللہ فرماتا ہے تو دیتے ہو زمانہ آونا ہے جیویں دانے دا منہ چکی آلے پاسے ہوندہ ہے ایویں انسان دا منہ موت آلے پاسے موت آلے پاسے منہ ہے کہ کوئی نہ جڑے دنیا دی زندگی زیادہ پسند کریں دن موت تے انہاں تے ہی آویں
تے جڑے موت نو زیادہ یاد رکھیں دن موت انہاں تے بھی آ وجنی اس واسطے جے موت ہر حال چ آونی ہے نبی تے بھی آ گئی ولی تے بھی آ گئی پیر تے آ گئی فقیر تے آ گئی صدر تے آ گئی غریب تے آ گئی وزیر تے آ گئی چھوٹے تے آ گئی بڑے تے آ گئی ہاں ہاں کوڑے تے آ گئی سونے تے آ گئی حسین تے آ گئی جمیل تے آ گئی کہتا موت کسے ذات تے پاک نو نہیں چھوڑیا کسے سونے کوڑے نو نہیں چھوڑیا کسے مرد و زن نو نہیں چھوڑیا بل بہتر ہے کہ اس موت تے آون تو پہلے اپنے آپ نو موت واسطے تیار کر کے بیٹھے ہوا کہ اللہ وہ موت جدہ بھی آئی اس موت دے پیالے نو خوشی نال پی کے قبول کر ساں چونکہ اس موت واسطے بڑے ہاں تے موت ایک دن آوڑی ہے تے اس موت واسطے ایسا تیار بیٹھے تاون کے قیامت اللہ دن اس بندے دی ضرورت پوری ایک موقع تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آخر رضی اللہ تعالی بڑی عظیم شخصیت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دا دورہ کیتا ہے اپنے دور خلافت اپنے دور خلافت دے اندر دورہ کر رہے ہیں دل دے اندر فکر آخرت دی اتنی بڑی لاہے کہ امیر المومنین ہون دے باوجود رات نو گلیاں وچ خود گشت کر رہے ہیں دل دے اندر آخرت دی یاد اتنی ہے کہ آپ امیر المومنین اپنے کندھیاں تے غریباں واسطے راشن پانی پوریاں دے اندر پا کے دروازے کھٹکا کے ودا دیندا ہوندا ہے آخرت دی فکر اتنی ہے کہ جڑے ویلے لوگاں نے متفقہ طور تے خلیفہ مقرر فرما دیتا ہے کہ تساں امیر المومنین ہو ساڈا تواڈے اُتے اتحاد اتفاق ہو گیا ہے اس لیے دنیا بادشاہ بنے دنیا نو لوگ بادشاہ بناویں اپنے طور تے چن کے منتخب کر کے انہاں بادشاہاں دے گھراں دے اندر ڈھول پہ وجدے ہوندے نے اس خوشی دے اندر کہ اساں صدر بن گیا اساں وزیر اعظم بن گیا میں گورنر بن گیا میں فلاں بن گیا جدوں کوئی دنیا دا عہدہ ملدا ہے تے دنیا والے جنہاں نو دنیا دی خوشی ہوندی ہے جنہاں نو دنیا دی ضرورتاں دے پیچھے پئی ہوندی ہے جنہاں اس ضرورت نو اپنی ضرورت نہیں سمجھا انہاں دے گھراں دے اندر ناچ گانے تے ڈھول باجے پہ بجدے ہوندے نے او خوشیاں تے تھمچڑے پائی کھلے ہوندے نے اس خوشی دے اندر مگر جڑے ویلے امیر المومنین نو خلیفہ مقرر کیتا گیا ہے اعلان ہو گیا ہے خلافت دا اس ویلے حضرت عمر دے گھر دے اندر کوئی تھمچڑے کوئی نہیں کوئی نچن ٹپن دا سما کوئی نہیں امیر المومنین خود روندا بیٹھا ہے خود روندا بیٹھا ہے رو رو کے داڑھی پسائی بیٹھا ہے پوچھن والے پوچھ دن امیر المومنین اج روون دا دن تا کوئی نہیں اج تا تانوں ساری آبادی نے اپنا امیر المومنین تسلیم کیتا ہے اج خلافت دا تاج تواڈے سر تے رکھ دتا نے تے تساں بجائے خوش ہون دے روندے پاؤ آکھن لگا بھلے مانسا اے خوشی دا دینا تا کوئی نہیں اے خوش ہون دا وقت کوئی نہیں میرے ہوتے اتنی مخلوق دا بوجھ آ گیا ہے پہلے میں کلیاں اپنا حساب دے ہونا ہے اور میں اپنی رعایا دا بھی ذمہ بن گیا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہاں جڑا بندہ اپنے گھر دا سربراہ بن ویندا ہے او دے سر تے پگڑیاں رکھیاں ویندیاں نے اونوں وڈیرا تسلیم کیتا ویندا ہے او بادشاہ بن ونجے تے بھاویں اپنے گھر دا وڈا بن ونجے اپنی برادری دا وڈیرا بنیا ونجے اللہ دے نبی فرماندے نے او دے کول دن قیامت تے چھڑا او دا سوال نہیں ہونا او دی رعیت دا وی نال ہونا ہے او دے ماتحت دا وی نال ہونا ہے
بندہ خوش ہوتا میری اولاد ہو گئی ہے، میری بیوی ہو گئی ہے، بیوی تیرے ماتا تے اولاد تیرے ماتا تے، قیامت والے دن چھڑا تیرے بارے سوال نہیں ہونا، تیرے کو اے بھی سوال ہونا جو آپ نماز پڑھی ہوئی بیوی نو کیوں نہیں آکھیا نماز پڑھن دا، آپ نماز واسطے اٹھ کے آگے جوان اولاد ستی رہی ہے تیرے سامنے تو انہاں نو کیوں نہیں اٹھایا؟ اے جڑی ذمہ داری ہوندی ہے بعض اوقات حدیث دے اندر آندا قیامت والے دن بندہ آپ تا نیک ہونا ہے، آپ تا متقی پرہیزگار ہونا ہے، نمازی ہونا ہے، روزے دار ہونا ہے، او دیاں نیکیاں تا پوریاں ہو سن مگر او دیاں ذمہ داریاں پوریاں نہیں ہونیاں، جدی وجہ دے نال دن قیامت دے انہاں ذمہ داریاں دی وجہ تو او دیاں نیکیاں نو ایک پاسے رکھیا ونجے تے او دی ذمہ داری نہ نبھاون دی وجہ تو انہوں جہنم دا ایندھن بنایا ونجنا کہ تیرے ذمہ جڑی ذمہ داری پئی گئی تو او کیوں نبھا کے نہیں آیا؟ اس وقت امیر المومنین روندے بیٹھے آدھے کلہ پہلے میں اپنا حساب دے بنائی ہن تا میرے ہوتے اتنے بڑے بوجھ آ گئے نے، اگر میرے دور خلافت اندر اگر مدینے دے کنارے تے فرات دے کنارے تے ایک کتا بھی پیاس دی وجہ تو مر گیا تے میں امیر عمر دن قیامت دے پھس وننا ہے، انسان تے انسان رہ گئے ہن تا میرے ملک جنان والے حیوانی بھی ذمہ داری میں چاہ گئے کہ انہاں دا بھی میں خیال رکھنا ہے، انہاں دی بھی انہاں دے بارے بھی پوچھ پھال کرنی ہے، اس واسطے ہر چیز دیاں ذمہ داریاں نبھاونیاں اے بندیاں دے واسط نہیں ہوندیاں تے میرے اوتے بہت وڈی ذمہ داری پے گئی ہے، اس واسطے امیر المومنین روندے بیٹھے یہ خوش ہو گئے میری شادی ہو گئی ہے، یہ خوش ہو گئے میری اولاد ہو گئی ہے، اولاد تو ہو گئی ہے، شادی تو ہو گئی ہے، مگر جڑے اللہ پاک نے ذمہ داریاں تیرے سر دے تے پائیاں تے سرداریاں تینوں دتیاں تو وڈا بن گیا تے وڈیرا بن گیا، او وڈ وڈیرے ہون دی ذمہ داری جے بندہ نہ نبھا کے گیا باوجود نماز پڑھن دے جہنم گیا کھڑا ہو سی، باوجود روزے رکھن دے اپنی خیر ذمہ داری دی وجہ تو وہ بندہ جہنم دا بالن بن ویسی، اس واسطے دعا کیتی کرو کہ اللہ پاک سانو اپنی ذمہ داریاں بھی نبھاون دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دے دورے تے گئے، بڑے بڑے جڑے لوگ ان عمراء قسم دے لوگ سربراہ قسم دے لوگ امیر المومنین نے ایک جگہ تے پڑاؤ سٹے تے آکے سارے وڈ وڈیریاں نو بلا کے گھناؤ انہاں دے نال میٹنگ تے اجلاس ہونا ہے، جڑے ویلے سارے آ گئے امیر المومنین نے فرمایا اس علاقے دے اندر تساں راندے ہو تانوں پتہ ہے کہ امیر کون ہے، غریب کون ہے، ضرورت مند کون ہے، کس نو کیڑی شے دی لوڑ ہے، میں تا دور تو آیا، یہ سارے حالات بندیاں دے تے رعایا دے میں بولو نہیں جانا جڑا پیر چول دے تلو آدھے تویز دبے پر میں کٹ دینا اس پر دعویٰ کیتس غیب در کوئی نہ بولو کیتس دعویٰ بادشاہ فلانی جگہ تے تویز دبے پائن، فلانی جگہ تے جن پائے گئے، فلانی جگہ تے اے ہو گیا ہے، اے حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیں میں کو اپنی رعایت دے حال دا پتہ او لوگوں ہی علاقے جو تسا رہن دے او دسو کہ رالے تے کڑے کڑے محتاج رہن دیں، مسکین رہن دیں، یتیم رہن دیں، غریب رہن دیں، ضرورت مند دیں، فقیر محتاج انہاں دی ضرورت پوری کرا۔ حضرت عمر نے انہاں وڈیریاں نو آکھیا چلو انج کرو تو انہوں تھوڑا جا ٹائم دینا لسٹ بنا کے کھیلاؤ تاکہ میں نے انہاں غریباں دا پتہ لگے تے بر وقت انہاں دے گھراں تک میں وہ ساریاں چیزاں ضرورت دیا پہنچا دے ہوں۔ توجہ ہے یہ کوئی ساڑھے توڑے حکمران تک کوئی نہ 2 کلو چینی دے پیچھے لین لوائی کھڑے ہوئے نا 1 کلو آٹے دا تھیلا گرنا تے بادشاہ لین لگی کھڑی ہے جاگ دے پہ ہو یہ جڑا سا ووٹ دیتا ہے اوہ سزاواں سا کو مل دیا پڑھیں
جاگتے پہ کوئی نہ یہ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس سارے کرتوت ساڑے توڑے ہتھاں دے اگائے کھڑے نہیں یہ جڑے وڈیرے ساڑے سر تے مسلط ہوندن یہ ایویں نہیں ہوندے یہ ساڑے کرتوتاں تے نیکیاں دا نتیجہ ہوندن یہ نیکی ہوئے تے حکمران نیک ہوندن یہ بد تے برائی ہوئے قوم دے اندر تے اگو حکمران بھی بدترین تو بدترین اس قوم تے مسلط ہوندن یہ قوم نیک ہوئے تو کدے نہیں ہو سکتا کہ انہوں دے حکمران بدماش ہوئے انہوں دے حکمران مکار ہوئے ایار ہوئے عیاش ہوئے اے انہاں قومت ہو جائے لوگ آندے جس قوم دا اپنا کردار تھی کیا خیال ہے بھائی حکمرانہ دا گلہ بعد اچ کرنا ہے تے اپنا پہلے کرنا ہے چونکہ ساڑھا گھر اپنا گندہ ہویا پہ اسا باہر کسے دا کیا گلہ کرنا ہے پہلے اپنے گھر دی صفائی کرو قو انفسکم و اہلیکم نارا اللہ ایویں نہیں آکھا کہ بچاؤ اپنے آپنوں تے اپنے انہاں لوگاں نو جڑے تواڈی ذمہ داری وچ رہندے پئے تواڈے اہل و عیال انہاں نو بھی بچاؤ تے آپ بھی بچ ونجو بچ کے زندگی گزارو وقت وگرنہ کو جہنم دے دروازے کھلے پئے اگو جہنم انتظار کر رہی ہے وقودها الناس والحجارہ اس جہنم دے اندر یہ لوگ ہو سکتے ہیں اس جہنم دے اندر پتھر پتھر امیر المومنین نے وقت دیتا ہے تاں جو وڈ وڈیرے پھر پھرا کے تے لسٹاں بنا کے کھینا ہے کہ ساڑی گلی میں جتنے یتیم راندن ساڑے علاقے میں جتنے مسکین تے فقیر راندن امیر المومنین دے کے جڑے والے لسٹاں آئیاں انہاں لسٹاں پڑھنی شروع کیتی ہیں تے سر فرست اس لسٹ دے اندر نہ آیا سعید بن عامر سعید بن عامر دا نا آیا سعید بن عامر صحابی بھی ہے تے سعید بن عامر اس علاقے دا گورنر بھی ہے جڑا امیر المومنین نے اپنے طرفوں بنایا ہویا ہے امیر المومنین نے سعید بن عامر دا جڑے ویلے نام پڑھیا اس ویلے آکھن لگن او علاقے والوں اے دساؤ اے سعید بن عامر کون ہے شک پہ گیا ہے کہ ایک تا سعید بن عامر ہوئے جڑا تھا گورنر بنایا ہویا این علاقے دا تے اے فقیران دی لسٹ جڑا نہ آیا پہ اے کیڑا سعید بن عامر اے کون ہے سعید بن عامر ابو علاقے دے سربراہاں نے آکھیا امیر المومنین اے سعید بن عامر ہوئے جنہوں تساں ساڑے علاقے دا گورنر بنایا ہویا ہے ساڑے علاقے دا گورنر بنایا ہویا ہے ایک ہی میں جنہوں میں گورنر بناوا سرکاری خزانے وچوں میں انہوں تنخواہ بھی دیواں تے خریباں دی لسٹ چودہ پہلے نمبر تے نام بھی لکھے آیا ہوئے ایک گل تا مینوں سمجھ نہیں آئی او لسٹ بنا لیا او علاقے دے وڈیرے ہو آنکھ لگن امیر المومنین حقیقت میں گلے میں جڑی تو انہوں دسنا چاہتے ہیں اے سعید بن عامر گورنر بھی ضرور ہے اے سعید بن عامر خزانے جو تنخواہ گھنن والے ضرور ہے مگر جڑی تنخواہ مل دیئے جڑا پیسہ پائیے دی تلی تے ساوے دیا اللہ دی قسمیں تھوڑی دیر تو بعد اتنا صدقہ کریں دائیں اتنا اپنے ہتھا نال خیرات کریں دائیں اتنا غریبہ مسکینہ یتیمہ دے اندر وڑیں دائیں کہ جے توڑی دو میں ہاتھ خالی نہ ہو ونیا اس ویلے توڑی سعید بن عامر کدیں گھر رات چین دی نہیں گزاری دن سکون دا نہیں گزاریا جڑا پیسہ پائیں جتھو آونجے جیوے آونجے جڑی کمائی نہ لاوے جڑے ذریعے نہ لاوے او دی خوشی اس گلے چھو دیئے کہ جلدی جلدی تقسیم کر دیواں جلدی جلدی وڈ دیواں اے اللہ دے نام تے خرچ کرن دی وجہ دے نال اتنا فقیر ہے اتنا مسکین ہے جو اپنے گھر دے چولہے دے اندر بھاں کوئی نہیں پی بلدی اے بھی غریباں دی لسٹ جدا نام تا آیا ہے امیر المومنین نے جڑ ویلے گورنر دی حالت سنیے اس ویلے امیر المومنین دی آنکھاں وچوں آنسو ڈھاندے پئے روندے
جدوں ویتھے پان لوگ امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ چپ کر کے علاقے دے سارے یتیمہ غریبہ دا نام لسٹ کھن لگے گئے نے ہر بندے دا راشن پانی بھیجے دے رہے ہیں ہر بندے دی ضرورت مطابق کھانا دانا انہاں دے کول انہاں دے گھراں وچ تے دروازہ کھٹکا کے غریب نو کوئی شے دیو تے ذلیل کر کے نہ دیو غریب نو صدقہ خیرات ہی دیونا ہوئے تے عزت نال انہوں دیونا چاہیے یہ نہیں آکھنا یار آؤں سارے دروازے تے کوشش کیتی کر غریب دے دروازے تے آپ چل کے گیا کر چار پیسے دیون واسطے انہوں تاریخہ نہ دیتیاں کر انہوں ٹائم نہ دیتے کر خلاف شریعت ہے یہ طبیعت شریعت دی اس سے خلاف ہے شریعت مزاج اس سے خلاف ہے شریعت مزاج یہ ہے جنہوں ضرورت مند سمجھ دیں وہ دی تلی تے رکھانے لے سجے ہاتھ نال دے میں تے کھپے ہاتھ نو پتہ ہی ہاتھ کیا خیال ہے بھائی تھاکتا نہیں لے پائے تھوڑی تو اکا چوپ ہو گئی نعرہ تکبیر اشاعت توحید و سنہ شان قرآن شان صحابہ نعرہ تکبیر چلو تھوڑے جاگن واسطے اتنا ہی کافی ہے حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ نے سارا کچھ غریباں دے دروازے تے پہنچاون تو بعد ایک قاصد نو بلایا نے غلام تے خدام نو بلایا نے قاصد نو بلا کے 1000 دینار دی تھیلی بنائی نے ایک خط بھی نال لکھیا نے تے قاصد نو آتے نے لگاون اس علاقے دے اندر جتھے سعید بن عامر گورنری پہ کریں دے گورنر راج جتھے لگائے سعید بن عامر دا او دے گھر ونی تے باروں گلی وچ کسے نو پتہ نہ لگے چپ کر کے دی تلی تے 1000 دینار دی تھیلی بھی رکھ کے آویں تے میرا چھوٹا جہا پیغام خط بھی لکھ کے اے بھی نال لے آویں تے انہوں اے خصوصی طور تے تقید کرنی ہے آ سعید بن میرا ایج کرنی ہے جیڑا کچھ امیر المومنین دیتا ہے اے تیری ضرورت واسطے تیرے بال بچے دی ضرورت واسطے دیتا ہے سی اے اور کسے کم نہیں لاؤنا اے بال بچے دی ضرورت واسطے اپنی ضرورت پہ خرچ کرنی امیر المومنین دا قاصد بھج پوندا ہے پیسیاں دا تھیلا بھی نالے تے خط بھی نالے دروازہ کھٹ کے آئے جنہے ویلے دروازہ کھٹ کے آئے سعید بن عامر آپ آئے سبحان اللہ اس دور تے گورنر ویکھو آج تو کسے مولوی دا دروازہ کھڑکا کے دکھا اندروں بال نکل سی آکسی ابا پہ آدھے میں گھر کوئی نہیں بیٹھا کیا خیال ہے بھائی وہ چھوٹا جہاں مولوی ہے تو وہ گورنر تو اتنا ودھا ہوا کہ تیرے نال ہاتھ ملاونا تو ہی سمجھتا ہے تو دروازہ کھڑکاویں دروازے تے آ کے تیری ضیافت کرنا تینوں بٹھاونا پانی دا گلاس پوچھنا تیرے کو توہین سمجھدا ہے تے قربان جاواں اس گورنر تو اللہ اکبر جس کا دروازہ کھٹ گیا تے آپ آئے اس پوچھے کون ہے کتھوں آئے آدھا میں امیر المومنین دا قاصد آیا کھڑا پیغام کھل کے چھوٹا جیا میرا پیغام خلوت دے اندر سننائی تے میں امانت میں تیرے تک پہنچاونی ہے جڑے ویلے گورنر نے سنیا کہ قاصد آیا ہے امیر المومنین دا اس ویلے امیر المومنین دا قاصد سن کے جلدی جلدی دوڑے گورنر ون کے ایک کوٹھے دے اندر پردہ درمیان لٹکے دے غربت دا زمانہ ہے بیٹھا کوئی نہیں کھلیاں حویلیاں کوئی نہیں کوٹھیاں تے بلگاں تے محل بنے گورنراں دے کوئی نہیں او کچے مکاناں وچ رہنا لے کچیاں حویلیاں دے اندر رہنا لے مکان کچے ایمان پکے
مکان تا کچن مگر توحید دے جوان بڑے پکے نے اور لوہے تے پتھراں تے چٹاناں تو زیادہ مضبوط ایمان رکھن والے پکے تے مضبوط لوگ ہیں انہاں کے درمیان جو پردہ لٹکایا ول اس قاصد نو گھن کے اندر ون کے بٹھایا نے او دی ضیافت واسطے اپنی بیوی نو آدے امیر المومنین دا قاصد او خوشی دے نال او دے کھانے پکانے تے لگ گئی ہے اتنی دیر دے اندر امیر المومنین نال حال حوال قاصد وڈے دیا امیر المومنین نو آدھا ہے تھیلا لے لو اے میں امانت کھن کے آیا امیر المومنین حضرت عمر نے دیتی ہے تے اے جناب ختمی اپنا کھن گنو اے بھی امیر المومنین دی امانت تو سب وصول کر گنو جن ویلے قاصد نے او تھیلا پکڑا ہے امیر المومنین نے پوچھا اس تھیلے وچ کیا ہے اس گورنر نے پوچھا تھیلے دے اندر کیا ہے قاصد کو پوچھ دے تھیلے وچ تھیلا سامنے پہ ہے کپڑے دا تھیلا ہے مگر وہ چیز ساری پردے وچے کسے چے پردے وچے تے صحابی نو تے گورنر نو پردے دے اندر سامنے پئی ہوئی چیز دا پتہ کوئی نہیں یہ 7 گز مٹی دے تلو بجھی پہ ہے اتے چیڑی آئی بیٹھی ہے کہ چیڑا ہے بیٹھے اس نو چیڑے دا پتہ لگ گیا تے گورنر نو تھیلے دے اندر پیسے دا پتہ نہیں لگا معلوم ہوتا ہے او ایمان دے پکے لوگ ہیں او ایمان دے پکے لوگ ہیں انہاں دا ایمان ہا کہ جتھے پردہ آونجے پردے جو سوا اللہ دے دیکھن والا کوئی نہیں توجہ ہے جاگ دے پے ہو ایمان ہونا چاہیے ایمان مضبوط ہوئے تے تاں ول کے آخرت دی ضرورتاں پوری ہوندی اس واسطے انہاں کہ جناب اے امیر المومنین نے 1000 دینار دیتا ہے تے نال وصیت کیتی نے کہ ون کے آکھنا گورنر نو کہ اے پیسے جڑے میں تیرو بھیجندا پیا اے تیرے بال بچے دی ضرورت واسطے پیا بھیجنا تیری خاص اپنی ذاتی ضرورت واسطے پیا بھیجنا اے نو ہور کسے پاسے خرچ نہیں کرنا کوئی صدقہ خیرات نہیں کرنا اے اپنی ضرورت جڑی تیری گھر دی ضرورت تے وہ ضرور پورا کرنا ہے اے میرے طرف قبول کر کے جڑ ویلے حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نے قاصد دا پیغام سنے تے پتہ لگ گئے میرے گھر 1000 دینار ہے یہ تیرے میرے گھر آ ونجیا 1000 دینار دا تھیلا اس دیڑے ساری عید نہ بڑھ ونجیا مگر انہاں دا حال ویکھو جنہاں نو دنیا نال محبت کوئی نہیں انہاں دا حال ویکھو جنہاں نو دنیا دی دل وچ شغف کوئی نہیں دنیا نو اپنا مال متا نہیں سمجھ دے انہاں لوگاں دا حال اے اس ویلے جڑ ویلے گورنر نے سنے کہ امیر المومنین نے 1000 دینار دیتا ہے میری ذاتی ضرورت پوری کرن واسطے اس نے زبان تو کلمہ تعصب نکلدا ہے تے کہ فرماندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون ایک کلمہ زبان چو نکلے ہیں کلمہ استرجا نکلے ہیں اس ویلے بیوی دے کنہ تے آواز آئی ہے بیوی دی تھال نکل گئی ہے آنکھیں لگی اللہ دا بندہ خدا نہ کرے امیر المومنین تو فوت نہیں ہو گئے حضرت عمر تے موت نہیں آگئی جو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون دیا صداواں پی سن دیا گورنر آنکھیں لگا سعید بن عامر او کرمالی اس تو بھی بڑا حادثہ ہو گیا ہے اس تو بھی بڑا حادثہ ہو گیا ہے آنکھیں لگی کیڑا حادثہ ہے وہ قیامت دی علامت ظاہر نہیں ہو گئی جڑی آمنہ دلال نے پیشین کوئی کیتی ہوئے تے آج توڑے دور چو ظاہر ہو گئی ہوئے اجتا نہیں ہویا اگر گورنر آدھے سعید بن عامر کرما والی اس تو بھی بڑا حادثہ ہو گیا ہے
اس تو بھی بڑی مصیبت ساڈے سر تے آ گئی ہے، اخیرو پوچھن تے مجبور ہو گئی ہے۔ ہن آپ راز کھولو، اس رات تو پردہ ہٹاؤ، جو کیڑی مصیبت آ گئی ہے، کیڑا دکھ ساڈے گھر وچ پہنچے جو تساں انا للہ انا للہ انا للہ دیاں صداواں بلند کرنی شروع کر دیتیاں نے۔ آکھ لگا انما اموالکم و اولادکم فتنہ۔ اللہ نے جڑی چیز نو فتنہ آکھیا ہے، جڑی چیز نو آزمائش آکھیا ہے، بھلا ہووی او فتنہ میرے گھر وچ آ گیا ہے، او امتحان تے دنیا دی دولت میرے گھر وچ بن گئی ہے۔ اس واسطے اس تو بڑا امتحان کیڑا ہونا ہے، اس تو بڑا حادثہ تے مصیبت کیڑی ہونی ہے۔ اگاں بیویاں کھل گیا اللہ دا بندہ اتنا گھبراون دی کیڑی لوڑ ہے؟ اس تیرے علاقے چ غریب مرتا کو نہیں گئے، مسکین کھوٹتا کو نہیں گئے، فقیر تے محتاج گھنن والے ختم تک کو نہیں ہو گئے۔ یہ انج کم ہو گیا ہے تے چپ کر کے غریباں مسکیناں دے گھر تلی انہاں دی تلی دے اوتے ون کے رکھ دے تے ساری جان تے قصہ چھٹ ونجے۔ اگوں جڑا قاصد نال بیٹھا وتا اے گورنر میں ایک تینوں پیغام دیتا ہی امیر المومنین دا، تو اس کانی چو سنے تے اسی جو کڑ دیتا ہی۔ آکے کیڑا پیغام دیتا ہی میں نو تا بھول گیا ہے۔ آکے پیغام دیتا ہے اے تیری ضرورت واسطے انہاں دیتا ہے، یہ جتنے پیسے آئیں اے تیری ضرورت واسطے آئیں تے تو انہاں نو بھی خرچ کرن تے تل گیا ہے، انہاں نو بھی تقسیم کرن تے تل گیا ہے۔ آکھن لگا امیر المومنین نو ون کے آکھی اللہ دی قسم ہے میں اپنی ضرورت وچ خرچ کرنا ہے، باہروں نہیں کرنا، مگر انہاں نو آکھی سب تو بڑی ضرورت سعید بن عامر دی آخرت والی ضرورت ہے، دنیا والی ضرورت کوئی نہیں۔ کہ او ضرورت پوری تھی ونجے تا دنیا وچ میرا بکھا تے دکھا تے سکھا ٹائم اخیر گزر ونجنا ہے، میں کو کہیں شدی پرواہ نہیں۔ نعرہ تکبیر! اور تو سہی تھک پائے ہو تو گھڑی بھی تھکن والے پاسے ٹر پئی ہے۔ جاگو تو میں اگلی گل کراں۔ مسئلہ صرف یہ شروع کیتا ہے کہ ضرورتاں تیریاں ساڑیاں دنیا تے بہت زیادہ اللہ بڑھائی ہے، مگر تیری میری سب تو مرکزی ضرورت مین تے ہیڈ تے ماسٹر ضرورت یہ بڑھائی ہے کہ دن قیامت دے تو کامیاب ہو گئے، تیری آخرت اگر بن ونجے تول دنیا دے ایک دکھ حتیٰ کہ حدیث پاک دے اندر آندہ ہے دن قیامت دے دو بندیاں نو بلایا ونجنا ہے۔ او بندہ جس نے دنیا دی زندگی وچ کدہیں دکھ نہیں ڈٹھا، دکھ نہیں ڈٹھا، حتیٰ کہ اُتے پیر دی کھری وچ کدہیں کنڈا بھی نہیں چبھیا، حتیٰ کہ اُتے سر وچ درد بھی نہیں پیا، حتیٰ کہ انہوں کدے بخار بھی نہیں آیا، انہوں کدے بخ تے دکھ تے پیاس دی مصیبت بھی نہیں آئی، انہوں جانی مصیبت کو نہیں آئی، مالی مصیبت کو نہیں آئی، دنیا دے جکھڑ چھولیاں تو بچیا رہا، دنیا دی تتیاں ہواواں تے چھولیاں تو محفوظ رہ گیا۔ دن قیامت دے او بندہ بھی پیش ہونا ہے، اللہ پاک فرماندا ہے ایویں کرو فرشتے ہو اینو پکڑ کے گھن ونجو جہنم والے پاسے۔ اللہ کیا کرا جہنم وچ چلو سٹ دیواں، آکھے کوئی نہ جہنم وچ سٹنا بھی کوئی نہیں تے جہنم دے نیڑے بھی نہیں گھن کے وجنا، دوروں دوروں جہنم والے علاقے وچوں یہ پھیرا لگا کے آؤ جتھو جہنم دی حبس نکل دی پئی ہوئے، ہوا تے ہوان تے سیک نکل دا پیا ہوئے تے دور دور توڑیوں پھیل دا پیا ہوئے، کم از کم اتنی دور ونجو کہ او سیک جڑا جہنم دا ہوانے او انو پہنچے تے بس اتنی دور تو واپس لے کے تے مڑ گیا ونجنے، اس بندے نو جہنم دے کنارے تو دور دور تو پھیر کے واپس گھن گیا ویسے واللہ فرماسی او بندہ اے دس دنیا تے کوئی خوشی ڈٹھیا بھی
دنیا تے کوئی عیش تے نشاط تے آرام تے سکون ڈٹھاویں اس بندے نو خالی جہنم دا سیک لگ گئے اندر بھی نہیں گیا انہوں سڑیا بھی نہیں گیا دوروں انہیں پھرا کے گھننا ہے آدھا اللہ میں نو تیری ذات دی قسمی ایک لو لگیے جہنم دی ہوا گرم دا تھپیڑا لگ گئے جہنم دا سیک دا میں نو انہیں تھوڑا جہ ٹیک آئیے تے میں نو اس جہنم دے سیک نال اتنی میں نو دکھ ہو جائے اتنی تکلیف ہوئی ہے اتنی صدمہ ہوئی ہے جو میں کو 100 سالہ زندگی دے عیش تے نشان یہ پتہ لگتا ہے جو میں دنیا تے ایک دن نہیں سکھ دا سا کٹھیاں بھی کوئی نہیں تے ڈٹھاں بھی کوئی نہیں وال ڈوچھا بندہ آوننا ہے جائے دنیا دے اندر کڑیں سکھ نہیں ڈٹھا گرمی وچ سکھ نہیں ڈٹھا گرمی وچ سردی وچ نہیں ڈٹھا جوانی وچ نہیں ڈٹھا ہاں بڑھاپے وچ نہیں دیکھیا شادی تو پہلے بھی نہیں دیکھیا شادی تو بات تو اوہ کو نہ دیکھنا توجہ ہے شادی تو بات وڈی بلاگر آ گئی ہے وہ مصیبتہ کا مرکز بڑھ گئی ہے اور کوئی دن چین تے سکون دا گھر جوان وردہ ونجے بادشاہ نویاں فرمیشہ دی لسٹ پہلے بڑھے کی ہوئی ہے حضرت صاحب پہلے گھین کیوں تے تاں اندر ونجڑا ہے توجہ ہے نا وہ شدہ مرد ایک مصیبت چو نکل دے تے بھی مصیبت چو ڈھائے پوڑ ہے وہ ایک ٹرک ویندہ پہ ہاں میرے خالے ہی روڈ تے خان گڑھ تے علی پور والا روڈ ایک کھڈے وچوں نکلے تے دوجے دھڑا نہیں ان دے پچھو لکھیا ودا اتھاں کو ایک مصیبت ہے پچھو کیا لکھیا ودا اتھاں کو ایک مصیبت ہے یعنی بندہ شادی تو بعد جڑیاں پریشانیاں دیتا نا اس سے پہلے تو شوق ہوتا نا اندھا آدھا کیڑا دن ہو سی نکاح ہو سی کیڑا دن ہو سی شادی ہو جڑے ویلے ہو بنیا تھا کیڑا دن ہو سی جان چھڑ سی یہ پتہ نہیں کیڑی میں مصیبت علی گھاری وچ ڈھائے پیا اس واسطے او بندہ جس دنیا تے کوئی سکھ دا سا نہیں ڈٹھا ساریا مصیبتاں دیتا رہ گیا ہے سارا زمانہ ہوتا ڈکھا نال کٹیج گیا آخر کار ہو دیتے موت آ گئی آخر کار موت آ گئی اب تو گھبرا کے کہتے ہیں کہ مر جائیں گے اب تو گھبرا کے کہتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے اتھے دنیا دیاں مصیبتاں دیکھن والا بندہ ول جڑے ویلے اوتے موت آ ویندی ہے اللہ دی عدالت وچ پیش ہوندا ہے اللہ کریم فرماندا ہے ایویں کرو میرے فرشتے ہو این بندے کو گھدی ونجو جتھے بہشت برین دے کوٹھے بنے ہوئے جتھے بہشت دیاں بلڈنگاں بنیاں ہوئیاں نے جتھے بہشت دے محلات بنے ہوئے نے جتھے محل قصور بنے ہوئے نے جتھے بہشت برین دے بنگلے بنے ہوئے نے کوٹھیاں بنیاں ہوئیاں نے جتھے باغ لگے ہوئے جتھے چشمے تے نہراں چلدیاں پئیاں نے انہاں علاقیاں دے اندر گھن وجنا ہے پر اینو اندر نہیں گھن وجنا جتھوں جتھوں جنت دے درختاں دی ٹھنڈی ہوا پھیلندی ہے انہاں درختاں دے نیڑے نیڑے پھروا کے واپس گھننا انہوں چکر لوا کے واپس گھننا ہے اللہ فرماتا ہے ما خطبک یا عبدی او میرا بندہ اے دسایا میں دنیا تے کو 100 سال لیتا دنیا دے تے میں ازمائشاں بھی دیتیاں مصیبتاں بھی دیتیاں دکھ بھی دیتیاں دنیا تے امتحان بھی تیرے تے آیا ذرا اے دسایا دنیا تے کوئی دکھ بھی ڈٹھا بھی کہ کوئی نہ دنیا تے پریشانی بھی ڈٹھیاں بھی کوئی نہ اگو بندہ دے اللہ دی قسم ایک ہوا دا جھونکا بہشت برین دا لگ گئے ایویں محسوس ہوتا ہے جڑی 100 سالہ زندگی تیرے ناں تے کٹ کے آیا گزار کے آیا اس 100 سالہ زندگی دے اندر اج محسوس ہوتا ہے میرے کنڈے وچ کڈائی میرے کھری تے پیر کڈائی کنڈا بھی نہیں چپھیا میرے سر درد نہیں پیا میری آنکھ تے کان کڈائی نہیں ڈکھیا میں کو بخار تک کڈائی نہیں آیا حالانکہ 100 سالہ زندگی مصیبتاں وچ کٹ گیا ایک جھونکا بہشت برین دا لگا تے 100 سال دے دکھ بھول گئے تے ایک
جھونکا جہنم دی ہوا دا لگا تے 100 سال دے دنیا دے عیش تے نشاط بھول گئے تا اللہ فرماتا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا او بندہ تو دنیا دی دوڑ دے اندر لگائے دنیا دی محبت دے اندر رب نو بھلایا دنیا دی دوڑ وچ نمازاں بھلائیاں دنیا دی محبت وچ روزے بھلا دیتے دنیا دی محبت وچ رب نو بھلا دیتا اتنا تو ہویا کھڑا نا نماز پڑھنے کی بھی فرصت کوئی نہیں کیوں نماز نہیں پڑھی آدھا ٹائم نہیں ملے مطلب دنیا دے ہر کام واسطے ٹائم ہے اللہ دی عبادت واسطے ٹائم کوئی نہیں 11 مہینے صحت مند تھا 12ویں مہینے روزے کیوں نہ کہا کہ بیمار ہم روزے کتھا رکھ سکتے ہیں سب بادشاہ 11 مہینے ٹھیک تھا مگر عبادت دا مہینہ آیا ہے بیمار ہو گیا ہے سارا دن ویلا واندا بیٹھا مگر جڑے نماز دا ٹائم ہویا ہے تے کیا آدا ہے ٹائم ہی کوئی نہیں چلو ٹائم ہی ہویا ول اگو پیڑن دی ماری ہے کپڑے پلیت ہیں کہ پلیت ہیں کپڑے پلیت ہیں وہ ایک مولی صاحب گزر گیا ہے وہ ایک مثال دیندہ ہوندہ ایو جب بندے آنو جڑے آدھنا کہ من حرامی تے حجتا ڈھیر نماز نہ پڑھنی ہوئے تے بہانے ڈھیر ہوندر 100 بندہ بہانہ کر کے جان چھڑاوے دے سر کڑھاوے دے وہ مولی صاحب پتہ کہہ دے او لوگو جڑے ویلے جٹ بندے نے زمین تے پیوے رگڑے انتظاف مار کے اسے لئی پیوا پاک ہے اس لئے کہ ہے پاک ہے ول جٹ نے زمین چ حل مارن تے ول ون کے تے اس نے واڑ تے کپا زمین دے اندر او دا بیج سٹیا او زمین چ ریا تے پاک ہے ول تساں پانی لایا زمین نو او پھر بھی پاک ہے ول زمین دا سینہ چیر کے اتا بوٹا بن کے نکلے کپا دا اسے بھی اور توجہ کریں مثال ہے کام دی یہ عام معمولی مثال نہیں تیرے میرے واسطے مثال ہے او جڑے ویلے بوٹا پورا جوان ہو گیا اسے لئی بوٹا پاکے تو اندروں بڑے وداوے نا ایک گوڈی کرے دے ودیا گھا کرے دے ودیا سپرے کرے دے ودیا بادشاہ کھاد ودے سپرے دے او بوٹے پاک ہیں یا پلیت ہیں پاک ہن پاک بوٹیاں وچ پانی لائے پاک بوٹیاں وچ سپرے کیتی پاک بوٹیاں دے اندر کھاد پائی آئی وال او دے اتے گوگڑے نکلن تساں گوگڑے آ دیو یا کو بی سڑے دو گوگڑے ساڈے علاقے گوگڑا ایک قوم بھی ہے بتا کہیں دی قوم ہوئے تے ناراض نہ تھیا بیٹھا ہوئے کہ گوگڑے تے ہوندے ہیں محلے وچ بوٹے وچ گوگڑے کتھوں نکلے ایک گوگڑے جڑے ویلے نکلیں اسے لئی پاکھن وال گوگڑا پھٹیا ہے کہ ہوئے پھٹ گیا ہے تے پھٹی بن گیا ہے تاوی پاکے وال اللہ وال اگلی گال یہ پھٹیاں چننیاں ہم تک ملک صاحب چودھری صاحب مگر زنانیاں وجہ چننیاں یہ نواں ظلم ہے تے نوی زیادتی ہے یہ عورتاں دا کام نہیں 4 دیواری چو نکل کے گھا کپڑا یہ عورتاں دا کام نہیں 4 دیواری چو نکل کے پھٹیاں چڑنیاں 4 دیواری چو ون کے تے سریاں رہاونیاں ون کے تے کڑک کپڑی تے ون کے سریاں کپاونیاں ایک کام مرداں دے ہن 4 دیواری دے اندر رہ کے مردیاں ضرورتاں پوریاں کرنا ایک کام عورتاں عورتاں لے کام مرد سنبھالی ودن تے مرداں لے کام عورتاں یہ شدہ بال کھڑینا بیٹھا ہے تو وہ بازار شاپنگ ودی کرے دی سبحان اللہ غیرت کا جنازہ ہی نکل گیا واہ ملک صاحب تے واہ چودھری صاحب ملک چودھری گھر بیٹھا ہوئے تیرے اگے واپس گھر موڑ کے آتی تے برکہ پئی آتی تے جڑے والے دکاندار کو سودا کی تھی برکہ لائی میں سبحان اللہ لا حول ولا قوت الا باللہ یہ کرتوت ہیں یہ جرائم ہیں جنہاں دیا سزاواں ملنی ہیں جنہاں نو اسا کوئی گناہ نہیں سمجھا تحسبہم حنیہ اسا جنہاں چیزاں نو گناہ سمجھے ہی کوئی نہیں وہو عند اللہ عظیم اللہ دے ہاں او بہت بڑے جرم ہوندے جنہاں نو تساں اسا کوئی گناہ نہیں سمجھا اس واسطے اللہ کریم فرماندا ہے توجہ ہے جاگ دے پے ہو وہ مثال پہ سنیں دے آتے نا پھٹی نکل آئی تامی او پاکے
मर्दां ने उन्होंने चुनिया ते भावें औरतां ने चुनिया गठड़ी बल के घर घेन आयो तावी पा के वल इथों ट्रालियां विच लद के ते कंडियां ते तुलवाए ते तुसां वंज के उन्हां बंदियां नूं दित्तियां जिन्हां कोलों वेचन तुसां अड्डे दे उत्ते उत्थे अड्डे ते रुलदियां रहियां फुटियां तावी पा खान वल अड्डे वालियां ने मिल्लां विच वेचा मिल्लां ते गियां फुटियां पा के वल जेड़े वेले मेले चुना पाया विचों पेवे अलग हो गए ते गट्ठा अलग हो गईयां ओ पेवे भी पा के तेरे जानवर खल खंदे पैन तेरे जानवरां दा वंडा तैयार होंदा पिया ते फिजा तैयार होंदी पई ए फिजा जेड़ी तो खवेंदा है खल वाली पलीत के पा के बोलो ए खल भी पा के वल जेड़ी गठ बनी ओ भी पा के ओ गठ जेड़ी फैक्ट्री विचों निकल के मिल च पहुंची किथों पहुंची मिल च पहुंची उस मिल च वल कपड़े तैयार रंग बरंगे कोई बच्चियां दे कपड़े कोई मर्दां दे कपड़े कोई औरतां दे कपड़े कोई रेशमी कपड़े कोई सूती कपड़े कोई गरीबवां कपड़ा कोई अमीरवां कपड़ा कोई चिट्टा ते कोई काला ते कोई फलां कपड़ा ये सारे रंग बरंगे नस्लां दे कपड़े बन के उन्हां कपड़ियां नूं वल मिल्लां विचों कढ के थान बनाया गया जेड़े वेले ओ फुट्टी कपड़ा बनी उस वेले भी पाक ओ कपड़ा थान बनया ते वल भी पाक वल गड्डियां ते लोड हो के कोई थान किकेरा लेते आया कोई खानगढ़ आया कोई मुल्तान आया कोई पिंडी इस्लामाबाद पहुंचा कोई गरीबों वास्ते इत्थे रह गए ते अमीरां वास्ते इस्लामाबाद आ गए उत्थे वाला कपड़ा भी पाक ते इत्थे वाला भी पाक वल जनाब किकेर वाले तो जाम साहब गए मौलाना साहब गए ते पीर साहब गए ते हजरत साहब गए सूट खिन्नन दुकान तो उस स्थान चो सूट कटिया गया 4 मीटर 6 मीटर 8 मीटर वो शापर पा के घर के नाया पलीत है नहीं पलीत ओ पा के वल जनाब दूसरे दिन दर्जी साहब को टुर गए ओनू 1000 रुपया भी नाल देन ते ओनू आदे ने सूट बना देविया उस 1000 लेके ते ओनू कप टोके ते लीरा बना के ते टुकड़े बना के तेरा शलवार कमीज दा सूट बनाया ओ सूट तू ईद वाले दिहाड़े पायो ओ सूट तू जुमे वाले दिहाड़े पायो ओ सूट तू शादी तो पायो मौलाना साहब आंदे पिछू दे के इस कपड़े ते कितने महल्ले गुजरे उन्हां सारे महल्लियां विच पाखां जेड़े वेले हजरत दे वजूद ते आए ते पलीत हो गया इथों पता लगता है कपड़ा पलीत नहीं जेड़े गल विच पाया गया है ओ पलीत जड़ा नमाज ना पढ़न दे बहाने घड़ी खले अंदरों पलीत ता मस्जिद च नहीं आंदा अंदरों पलीत ता रोजा नहीं रखेंदा अंदरों पलीत ता हज नहीं करेंदा अंदरों पलीत ता ज़कात नहीं देंदा अंदरों पलीत ता फकीरां मिस्कीनां दा हक नहीं देंदा अंदरों पलीत उशर दे पैसे खा गया अंदरों पलीत ज़कात दा चलीसवां खा गया जे अंदरों पाक होवे अल्लाह करीम फरमांदा है वल दे वजूद ते कपड़ा आवेया ते ओ कपड़ा कदे भी पलीत ना होया ए खुद भी पाक है तेनू मैं कपड़ा भी पाक दिता मगर इस मेरे पाक कपड़े नु भी जान के पलीत कर छोड़े ते जदा इस जान बुझ के पलीत कर छोड़े ते असा जान बुझ के नु अपनी रहमत दूर कर छोड़े कि तैना मुराद की जरूरत कोई नहीं तेरे बगैर मेरी मस्जिद आबाद रसन मेरे घर आबाद रसन जे नमाज पढ़नी आवी ते अपना फायदा आवी इन्नल्लाह हुवल गनीयुल हमीद मैनू तो किसी भी नमाज की जरूरत कोई नहीं जे सारी दुनिया नमाजी बन वने मेरी शान एक इंच इजाफा नहीं होता जे सारी दुनिया मुनकर ते काफिर बन वने ते मैं रब दी शान एक इंच के बराबर घाटा ते कमी नहीं आती नमाज पढ़ो ते तुहाडा फायदा ना पढ़ो ते घाटा नुकसान तुहाडा अपना
قو انفسکم و اہلیکم نارا۔ اللہ فرماتا ہے آخرت دی تیاری دی مین نشانی یہ ہے کہ بندہ اپنے آپ نو بچا لوے تے اپنی رعیت نو بھی بچا لوے، اپنی عوام نو بچا کے ول ایویں سمجھو ایدیاں دنیا دی جیڑیاں ضرورتاں ادھوریاں رہ گئیاں ہن اگلے جہان وچ میں او بھی پوریاں کر دے ساں تے پوریاں کر کے ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا۔ او بندہ تو دنیا تے میری خاطر دکھا ہوندا رہے ہیں، میری خاطر مصیبتاں چیندا رہے ہیں، گرمی سردی دی برداشت کردا رہے ہیں، پر میری عبادت نہیں چھوڑی، میرا گھر نہیں چھوڑیا، میرا در نہیں چھوڑیا، میرا سجدہ تے رکوع تے ذکر تے شکر نہیں چھوڑیا۔ اللہ پاک فرماتا ہے آج رج کے میری نعمتاں بھی کھا کے، آج رج کے جتھاں دل آندے مکان تے قبضہ بھی کر کے، جڑی کوٹھی پسند آندی جا کے، جڑا باغ پسند آندے کھن وج۔ اللہ فرماتا ہے دنیا دے باغاں نالوں 70 گنا اعلی قسم دا باغ دے ساں، دنیا دے کوٹھے نالوں 70 گنا خوبصورت کوٹھی اے الاٹ کر دے ساں، الاٹ کر کے اکھاں لا یبغون عنہا ہی والا۔ ہن تیرے نہ کر دتی ہے، ہن میں تے کو ایویں نہیں آکھنا جو کوٹھی میری ہے ایتھوں اٹھی تے اگلی کوٹھی تے لگا ورنا ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا۔ اے تیری نیکی دی قدر کیتی ہے، اس قدر دی وجہ تو سارا کچھ تیرے حوالے کیتا ہے، جیڑی شے پسند کیتی او بھی تیری ہے، جیڑی میں تینوں دتی او بھی تیری ہے۔ زندگی باقی تے ملاقات باقی۔ اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔